عزت ادو ملدی ہے، عظمت ادو ملدیاں نے جدو بندہ اللہ دی رضا واسطے امتحان چو آزمائشاں چو کامیاب تے پاس ہو کے نکلدا ہے۔ جاؤ ذرا تاریخ دا مطالعہ فرماؤ نا، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے پروانے، آپ دے صحابہ، آپ دے جانثاراں دیاں زندگیاں تے نظر دوڑا، وہ کیسے کیسے امتحانات آزمائشاں تو گزر رہے ہیں۔ یارو اللہ دے پیارے نبی میں پہلا عرض کیتا ہے نا، جنہ اللہ دا پیارا زیادہ ہوئے گا، اللہ دا مقرب زیادہ ہوئے گا، اور نہ اللہ دی طرفوں او دا امتحان بھی ڈاڈا ہوئے گا، امتحان تے آزمائش بھی سخت ہوئے گے۔ ویکھ لے ذرا قرآن دا مطالعہ کرنا، رب العالمین دے ایک بڑے پیارے نبی نے، بڑے برگزیدہ اللہ دے نبی نے، سیدنا جناب ایوب علیہ السلام نے، صرف نبی نے بلکہ علاقے دے سرمایہ دار بھی نے، صرف نبی نے علاقے دے چودھری بھی نے، صرف نبی نے اللہ نے دولتاں بھی عطا فرمائیاں، یا دوسرے لفظ چینج کہہ لو، اللہ نے دین بھی دیتا، اللہ نے دنیا بھی عطا فرمائی ہے، مال ڈنگر بھی ہے وے، کاروبار بھی ہے نے، نوکر چاکر بھی ہے نے، خادم غلام بھی ہے نے، بیویاں بھی ہے نے، بچے بھی ہے نے، تے شیطان آندا یا اللہ ہر شے کھانو وعد ہوئے، کمان دا لیان دا فکر کوئی نہ ہوئے، تے پھر اللہ اللہ کردہ رہا ہے، کیڑی کوئی ایڈی بہادری والی گل ہے۔ اللہ فرماندے نے او بدبختہ جڑے میرے ہوندے نے نا، او دکھ وچ بھی میرے، او سکھ وچ بھی میرے، او ہر حال وچ میرے ہی ہوندے نے۔ امتحان آ گیا، آزمائش آ گئی اللہ ذل جلال والاکرام دی طرفوں، مال ڈنگر مر گیا، بچے فوت ہو گئے، کاروبار تباہ ہو گئے۔ ایک دن شیطان انسانی شکل، نوکر دی، ملازم دی، خادم دی شکل بن کے جناب ایوب علیہ السلام کو لایا، ویکھیا ایوب اجے بھی رب رب بھی کری جاندی، سانو تے سارا سال دکان تو منافع لبدا رہے، ایک دن کتے خدا نہ خواستہ کوئی کاٹا پہ جائے نا، رب دے گلے کرنے شروع کر دینے ہیں، اساں ہو رہے رب دے ماں پٹے نے، استغفر اللہ علیہ کفریہ کلمے اسی اپنیاں زبانہ تو کہن تو دریگ نہیں کر دے۔ ویخ جنہ نے تعلق رب نال جوڑیا، رابطہ جنہ دا رب العالمین نالے، شیطان نوکر دی شکل بن کے نا حضرت ایوب علیہ السلام دے کول آیا کہ ویکھیا نبی اجے بھی رب رب بھی کری جا رہا، کہن لگا ایوب سرکار جیڑے رب نے پلے شے کوئی نہیں رہن دیتی، تیلا نہیں رہن دیتا، ہر شے برباد ہو گئی ہے، تباہ ہو گئی ہے، تے جناب اجے بھی رب رب بھی کری جا رہے ہو۔ تے جواب بڑا پیارا فرمان دینے، عرشاں والے ربا تیرا شکر ہے، اگے جیڑا ٹائم مال ڈنگر دی حفاظت وچ گزردا سی سونیا، ہن او بھی تیری عبادت وچ ہی گزرے گا۔ اللہ تیرا شکر ہے، ہن او بھی تیری عبادت وچ ہی گزرے گا۔ ہر شے تباہ، ہن اس تو بھی اگلا امتحان تے آزمائش شروع ہو گئی ہے۔ اللہ دے پیارے نبی نو بیماریاں نے آ گھیرے آئے، اللہ اللہ آزمائشاں سخت تو سخت ہوندیاں جا رہی ہیں، امتحان کڑے تو کڑا ہوندا جا رہا ہے، اور اللہ دے پیارے نبی
اپنے مالک دی رضا تے راضی نے صابر تے شاکر نے ایک دن آپ نے اپنیاں گھر والیاں نو اکٹھیاں فرمایا اپنیاں بیویاں نو جمع فرمایا فرماندے نے نی میریو گھر والیو انج کرو نا میرے کولو طلاقاں لے لو اپنے اپنے پیکے چلیاں جاؤ جا کے اپنی مرضی دی زندگی گزار لو پتہ نہیں اللہ نو کنی دیر تک امتحان منظور نے بیویاں نو طلاقاں دے کے فارغ فرما دیتا ایک قسمتاں والی ایک پاکاں والے ایک اللہ والے جدا نامی سیدہ رحمہ آپ نے بلایا آپ فرما دینے رحمہ طلاق للہ اپنی زندگی جا کے مرضی دی گزار لے پتہ نہیں اللہ دی طرفوں کتنا لمبا امتحان ہونا تے بی بی رحمہ دیا اکھاں جو آنسو ڈل پیندے نے عرض کر دیا نے میرے سرتاج میں زندگی دے سوکھے دن تواڈے نال ویکھے نے میں اینا اوکھیاں کڑیاں چ تواڈا ساتھ چھڈن واسطے تیار نہیں اور چوک اعظم والے او بندہ بڑا ہی بدبخت بیوی تے مشکل ویلا آیا بیوی نو بیماری نے گھیر لیا تے اس ظالم نے طلاق دے کے تے بیوی نو گھروں کڈ دیتا ہے اینو خاندانی نہیں آکھیا جاندا اینو نہیں خاندانی سمجھیا جاندا یا عورت بڑی بدبخت تے بد نصیب خامن تے مشکل ویلا آیا تے خامن کولوں طلاق لے کے چلی جاندی ہے ویکھ لے اللہ والیاں نے اپنے کردار تو ثابت کیتا فرمان لگیاں اے اللہ دے پیارے نبی جے میں زندگی دے سونے دن چنگے دن عیش و آرام والے دن تواڈے نال گزارے نے تے میں اینا اوکھیاں والیاں اینا مشکل کڑیاں چ تواڈا ساتھ چھڈن واسطے تیار نہیں اللہ اللہ بیوی ایسی اپنے خامن دا ساتھ دین واسطے تیار ہے تے فرماندے نے چوتھی جو بیوی آئی ہے حضرت ایوب دی چوتھی جو بیوی آئی ہے حضرت ایوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی او صابران دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورثہ جنہ تائیں کیا ایوب توی للہ طلاق نی کیا ایوب توی للہ طلاق نی چلی جا پہ کے میرا توڑ جا ساتھ نیر میں آپ ہی پیار رواں جویں کرے رب پاک نیر تو تے تکلیف پاویں نائیں تے سنیا جمائی رحمت چانگران ماریاں سنیا جمائی رحمت چانگران ماریاں وے رب دیا رسولہ تے تھی صدقے میں واریاں تے لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں کھٹے آؤنا کچھ نائی میں حضرت جی زخماں تھی نہیں مونک وٹانگی میں حضرت جی زخماں تھی نہیں مونک وٹانگی رونال پیڑ ہوئے جب نال چٹانگی میں خامد دیا خدمتاں کر کے جنتاں پہ کھٹانگی اے موقع لے آندے اللہ سائیں اللہ دے پیارے نبی جی میں نہ اوکھیاں ویلے ہیں جو توڑا ساتھ چھڑن والی نہیں 18 سال گزر گئے
کنے سال بیماری اندر 18 سال گزر گئے، آزمائش اندر 18 سال بیت گئے نے۔ ایک دن جناب ایوب علیہ السلام نے اپنے مالک دا دروازہ کھٹکھٹایا، تعلق واسطہ تے ہے۔ اسے بات سیرت نگارہ نے لکھے ہے۔ ایک دفعہ نا ماں جی کہن لگیاں حضرت تسی اللہ دے پیارے ہو، مقرب ہو، نبی ہو، تے دعا کرو اللہ صحت عطا فرما دے۔ تے فرمایا رحمہ مینوں شرم ہوندی ہے کہ تے رب اے نہ آکھے جنہ چر میں صحت دیتی رکھی اونا چر بھی بیماری برداشت نہیں ہوتی تھی۔ 18 سال بیت گئے تے آج بالآخر اپنے مالک دے سامنے عرض کر دینے انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ عرش والے آ تکلیف مینوں پہنچیے رحم تو فرما دے۔ انداز کڈا پیارا، تکلیف مصیبت دی نسبت اپنے وال، رحم دی نسبت اللہ وال۔ اے نہیں آکھیا 18 سالہ بعد بھی اے نہیں آکھیا ہونتے سے دے دے ان کی کڑنا ہی ساڑھے چوں، انج نہیں آکھیا۔ اجے بھی بیماری دی نسبت اپنے وال، رحم دی نسبت رب وال۔ اور عرش والے رب نے پھر رحم کاری چھڑے ہے، امتحان رب نے مکائی دیتا ہے، آزمائشاں چو اللہ نے سرخرو فرمائی دیتا ہے۔ سبحان اللہ، آزمائشاں مکن لگیا نے۔ ایک دن ماں جی رحمہ جناب نو قضائے حاجت واسطے بٹھا گئے، آپ کم میں لگ گئیاں، لیٹ ہو گئیاں، مصروف ہو گئیاں۔ ادھر ماں جی لیٹ ہو گئیاں، ادھر جناب ایوب کول اللہ دا بھیجیا فرشتہ آگے آندہ ارکض برجل کا ہازا۔ واہ قرآن تیری عظمت تو صدقے جاواں۔ ارکض اے اللہ دے نبی جی، ارکض برجل کا ہازا مغتسل بارد و شراب۔ اے اللہ دے پیارے نبی جے پیر مارو زمین تے، جبریل روزی وجد ہے کو پہلے دن تے تھوڑا وجنا ہے۔ اے اللہ دے نبی پیر زمین تے مارو، آج عرش والے رب دے آرڈر اللہ دے حکم نال مارو۔ اور اے اللہ دے پیارے نبی جی پیر زمین تے مارو، چشمہ جاری ہوئے گا، پانی پی لوگے تے اندر دیاں بیماریاں ختم، نہا لوگے تے باہر دیاں بیماریاں ختم۔ نبی نے پیر ماریا، پانی دا چشمہ نکلیا، سبحان اللہ، پی لیا، اندر دیاں بیماریاں ختم، غسل فرما لیا، بیرونی بیماریاں ختم۔ تے نبی نو اللہ نے جوانی عطا فرما دیتی، بیماریاں مک گئیاں، اللہ نے نبی جوانی عطا فرمائی۔ اور تو انہوں پتہ ہے نبی ہندائی سونا ہے، نبی ہندائی بولو تو آڑے بھی کوئی گڑبڑ لگ دی ہے بھئی، نبی ہندائی سونا ہے، عقل دا سونا، شکل دا سونا، سیرت دا سونا، صورت دا سونا، اور نبی ہندائی سونا ہے۔ کئی ساڑھے ساتھی آندے نے لو جی مرزا جیڑا سی وہ اکھوں پہنگا سی، انہوں عقل نہیں سی، فہم نہیں سی، اس واسطے نبی نہیں ہو سکتا۔ میں آنا اگر وہ بڑا سونا ہوندہ، 7 فوٹا جوان ہوندہ، سونا سلکھا ہوندہ، ایڈی ایڈی موٹی ہو دی آنکھ ہوندی، پھر نبی ہو سکتا سی۔ اور بولو پھر نبی ہو سکتا سی۔
خدا دی قسم ہے لوگوں مسلک آل حدیث ہے وے دعوت آل حدیث ہے وے اور پیغام آل حدیث ہے وے اللہ دے فضل و رحمت دے نال اے کوئی اسی دنیا نو سنانا چاہنے ہیں اور اے کوئی بات لوگاں تک پہنچانا چاہنے ہیں کہ رب العالمین نے نبوت و رسالت دا دروازہ آمنہ دے لال علیہ السلام تے بند کر دیتا ہے ان قیامت دیا دیواراں تک کوئی نبی کوئی رسول کوئی ذلی کوئی پروزی نبی نہیں آ سکتا اور جیڑا مصطفیٰ دے بعد اپنے آپنوں نبی اخوائے گا رسول کہلائے گا وہ دجال تے ہو سکتا ہے کذاب ہو سکتا ہے لعنتی ہو سکتا ہے رب دا نبی نہیں ہو سکتا تاجدار ختم نبوت عقیدت حفظ ختم نبوت عقیدت ختم نبوت نبی ہو سکتا بولو نبی ہو سکتا تھوڑی ہمت کرو بلوچ صاحب آ گئے نبی ہو سکتا اجے ایڈوانس سبحان اللہ آکھنی ہن تے شام ہی نہیں نہ کہن ڈے ہن تساں ایڈوانس بھی آکھنی پینی تانوں غور کرے اجے ذرا رب العالمین نے نبوت دا دروازہ مصطفیٰ علیہ السلام تے بند فرما نبی ہندائی توجہ میرے پر رکھو نبی ہندائی میں چھڑاں گا تے بلوچ آئے گا نا نبی ہندائی سونا جناب ایوب علیہ السلام اللہ نے جوانی لوٹا دیتی سونا چہرہ اچھا قد تشریف فرمانے ماں دی رحمہ پریشان آئیاں تے آگے بیکھیا سامنے ایک نوجوان بندہ بیٹھا شرم و حیا دی وجہ تو اپنا رخ پھیر لیندیا نے چہرہ پھیر لیندیا نے اے فرمان دیا نے وے اللہ والیا ایتے میرے بیمار شوہر جناب ایوب تشریف فرماسن انہوں نہیں ہو کتے بیکھیا میرے شوہر نو کتے نہیں جے بیکھیا انجے ایوے جدوں سیت مند سن اونا دی شکل تیرے نہ رل دی مل دی سی اللہ اللہ فرمان دینے جب حد سے گزری بے کلیم جب حد سے گزری بے کلیم ایوب نے آواز دی جب حد سے گزری بے کلیم ایوب نے آواز دی تو کون ہے اے رکش پری کیا چیز تیری کھو گئی بولی بساد نوحہ گری بولی بساد نوحہ گری بیوی ہوں میں ایوب کی پھرتی ہوں اس کو ڈھونڈتی روتی ہوں فرقت دیکھ کر وے اللہ والے میں اپنے بیمار شوہر جناب ایوب نو تلاش کر رہی ہوں جناب ایوب فرمان دینے بی بی اوتے میں فرمان دیا نے وے اللہ والیا میں تے اکئی دکھان دی ماریاں دکھی بندیاں نو پریشان نہیں کری دا دکھیاں نو مزید دکھی نہیں بنائی دا نالے اگلی گالے وے میں نبی دی بیویاں تے نبیاں دیاں بیویاں دا مزاق نہیں اڑائی دا میں نبی دا حرام فرمان دینے رحمہ چیرہ پھیر رب نے دن پھیر چھڑے چہرہ پھیر اللہ نے دن پھیر چھڑے نے سبحان اللہ اور مفسرین نے لکھیا ازمیش بڑی ڈاڈی 18 سال بیماری پریشانی مصیبت ہر طرح دے حالات دا سامنا جناب ایوب نے فرمایا دیکھو لبیا کی قیامت نو آخرت نو وہ تے رب نے دینا ہی دینا دنیا دے اندر اللہ ذوالجلال نے سونے تے چاندی دیاں ٹڈیاں دا می پا چھڑے آئے سونے تے چاندی دیاں ٹڈیاں دا می پا چھڑے آئے تے حضرت ایوب علیہ السلام نے انج کپڑا بچھایا تے کٹھیاں کرن ڈائن سونے دیاں ٹڈیاں کہا دیاں ماشاءاللہ نظر بد دور 2 لاکھ نو تولا ہو گیا
ہاں جی 2 لاکھ نو تولا ہو گئے تھے تولے تولے تو مرن کھپن ڈے اللہ ذوالجلال نے ایوب علیہ السلام تے سونے دیاں ٹڈیاں دا می پا دیتا ہے تے آپ نا کٹھیاں کرن ڈے اللہ فرماندے نے وہ پیاریا وہ ایوب سونیا دنیا دا مال کٹھا کرن لگ پے تے آخر نبی سننا عرض کر دینے میں مال سمجھ کے کٹھا نہیں کر رہا میں تیری رحمت سمجھ کے جمع کر رہا ہوں میں مال سمجھ کے اکٹھا نہیں کر رہا سونے تیری رحمت سمجھ کے اکٹھے کر رہا ہوں